اے لوگ جھوٹ بول دینے جڑے کہیں دینے جناب صدیق نے سیدہ فاطمہ نو حصہ نہیں سے دیتا لوگ جھوٹ بول دینے جڑے کہیں دینے جناب عمر نے حضرت علی رضی اللہ تعالیٰ دے گھر نو اگ لا دیتی سی لوگ جھوٹ بول دینے جڑے کہیں دینے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے سیدہ فاطمہ دے گھر نو گرا دیتا سی معاذ اللہ لوگ جھوٹ بول دینے جڑے کہیں دینے حضرت عمر نے معاذ اللہ سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ پہ ہاتھ اٹھایا سی اللہ اکبر اللہ میں دعا کرنا اللہ ایسے لوگاں دی زبانہ ساڑ دے اللہ ایسے لوگاں دے ہاتھ توڑ دے جڑے انج دیاں گلاں بنا کے ان جناب لوکاں نو دس دینے نبی پاک دے صحابہ دے بارے جھوٹ بول دینے جھوٹ اپنیاں کتاباں دے اندر لکھ دینے اللہ اکبر اللہ میں ایسی ہر کتاب نو جتی دی نوک دے نیچے رکھا گٹر دے اندر بہا دیواں جڑی قرآن دی آیتاں دے خلاف لکھی گئی ہوئے جڑی میرے نبی دے یاران دے جناب عظمت دے خلاف لکھی گئی ہوئے جڑی اہل بیت دی توہین دے اندر لکھی گئی ہوئے اللہ اکبر اللہ کیونکہ اللہ دا قرآن بیان کر دائے اللہ فرمان دینے محمد الرسول اللہ ہائے مٹھا قرآن محمد الرسول اللہ ہائے قربان جاواں لکھوار میں قرآن دے سے آئے تو قربان جاواں اللہ فرمان دینے محمد الرسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم رب زدني علما رب زدني فهما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا
صدق اللہ العظیم۔ اللہ تعالی دی حمد و ثنا اور نبی مکرم علیہ السلام دی ذات پاک تے درود و سلام تو بعد واجب الاحترام میرے انتہائی قابل قدر سامعین کرام، اللہ رب العزت دا بے حد احسان ہے کہ اللہ تعالی نے سانو سارے انو اپنے اس گھر دے اندر آنے دی، جمع ہونے دی، جمعۃ المبارک دی ادائیگی دی توفیق عطا فرمائی ہے۔ دعا کرو اللہ سب دا آنا قبول و منظور فرما کر کے میرے تواڈے واسطے ذریعہ نجات بنائے، اور اللہ اپنے اس گھر دی مسجد و مرکز دی آبادی دا سبب بھی بنا دے۔ حضرات محترم، جڑے دنوں دے وچوں اسی گزر رہے ہاں، ان دنوں دے اندر عمومی طور تے ایک طبقہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اصحاب خصوصاً خلفائے راشدین جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، جناب سیدنا عمر فاروق اور جناب سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہم اجمعین، ان تمام احباب تے تبرہ بازی کردہ، تانا زنی، الزام تراشی، اور پھر اہل بیت رضوان اللہ علیہ مجمعین دے آڑ دے اندر ان اصحاب تے بہت زیادہ تبرہ بازی اور بکواسات کیتے جاندے۔ گزشتہ چند خطبات تو تسی سن رہے ہو کہ میں اسلامی تاریخ دے اعتبار دے نل ان باتاں نو بھی تفصیل بیان کر رہے ہیں۔ گزشتہ دو خطبات دے اندر سیدنا جناب عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت اور پھر انہوں دی شہادت تو بعد دے حالات نو بیان کیتا گیا سی۔ آج چونکہ 26 ذی الحجہ ہے اور یہ وہ دن ہے جس دن سیدنا جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ زخمی ہوئے سی۔ تاریخ اندر اختلاف ہو سکتا ہے، ایک دن دا آگا پیچھا، اور 3 دن بعد یکم محرم الحرام نو آپ اس دنیا فانی تو کوچ فرما گئے، آپ دی شہادت ہوئی۔ تو اس اعتبار دن میں جناب حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دا اور شہادت دا تذکرہ کرنا چاہتا سا، لیکن پھر میں سوچیا کہ ہر سال تسی آپ دی سیرت اور شہادت نو سندے رہندے ہو، مساجد دے اندر بیان ہوندی رہندی، تو کیوں نہ میں ایک نیا عنوان بیان کراں۔ وہ عنوان ہے کہ جن اہل بیت دی آڑ دے اندر اے لوگ صحابہ کرام تے انگلی اٹھاندے نے، ان اہل بیت دی زبانی ہی ان اصحاب دی عظمت نو بیان کیتا جائے، تاکہ حقیقت واضح ہو جائے کہ ایک طرف ایک طبقہ اہل بیت اعظام دی آڑ لے کر کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اصحاب دے تانا زنی کرے، اور او اہل بیت ہی نبی پاک دے اصحاب دی عظمت نو بیان کرن، وہ حقیقت لوگاں دے سامنے رکھنی چاہیے۔ بہرحال توجہ میرے ول رکھو تسی، اہل بیت رضوان اللہ علیہ مجمعین نبی پاک دے سارے صحابہ نال محبت اور پیار کردے سن، اور اوویں کردے سن جویں نبی پاک دی زندگی اندر کردے سن، اور صحابہ بھی نبی پاک دے اہل بیت دا ادب و احترام کردے سن، اور اسی طرح ہی کردے سن جویں نبی پاک دی زندگی دے اندر موجودگی دے اندر کریا کردے سن۔ تو آئیے ذرا توجہ کرنا، غور کرنا، میں سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دے گھرانے دی زبانی، نبی پاک دے اہل بیت دی زبانی جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا مقام تو انہوں سنانا ہے۔
تاکہ اسی انہاں لوگاں نو دس سکیے جو لوگ اہل بیت دی آڑ لے کے جناب عمر تے انگلیاں اٹھا دیں۔ مثال دے طور تسی ایک بات سن دے ہو نا کہ معاذ اللہ ثم معاذ اللہ جناب عمر رضی اللہ تعالی عنہ نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے گھر دا دروازہ توڑیا سی، انہاں نو اگ لگائی سی، اور کچھ بدبختاں نے اتھوں تک آکھیا ہے کہ معاذ اللہ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نے حضرت فاطمہ تے ہاتھ اٹھایا۔ یعنی میں حیران ہاں کہ انہاں دے اندر اینا حوصلہ اور ہمت آ کتھوں جاندی کہ اتنیاں بڑیاں گلاں بنا کے لوگوں دے سامنے بیان کر دیں۔ آگے ذرا توجہ کرنا، غور کرنا، اللہ دے قرآن اور جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ دے زبان وچوں تانوں اج میں مقام عمر سنانا ہے انشاءاللہ۔ دعا ہے جو بیان کراں میرا اللہ سانو سارے نو سن کے سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے اردو شان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ رب العزت دا قرآن بیان کر دائے۔ اللہ فرمان دے نے محمد الرسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا قرآن ہے نا، قرآن اللہ نے دے اندر بڑی چاشنی رکھی، بڑی مٹھاس رکھی ہے۔ یہ سن کر کے جھوم جایا کرو اے لوگ جڑے جنابہ دوڑے مائیے گان والے نوہے پڑھن والے اے شر پیٹن والے اچھی اچھی واہ واہ تے بلے بلے دے پتہ نہیں کی کچھ بول دے نے۔ اسے قرآن پڑھ کے نبی پاک دی نات سن کے سبحان اللہ نہیں کہہ سکتے، باوا دے بلند آکھیا کرو سبحان اللہ جدو قرآن پڑھیا جائے یا نبی پاک دی عظمت بیان کیتی جائے۔ توجہ کرنا، غور کرنا ذرا۔ میرے اردو شان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام دے سینہ پاک تے اللہ رب العزت نے قرآن پاک دا نزول فرمایا۔ اللہ فرمان دے نے محمد الرسول اللہ، لوگو محمد اللہ دے پیغمبر نے، اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم، اور اس گل اندر شک کوئی نہیں، ہر مومن دا ایمان اور یقین ہے۔ اللہ دے قرآن اندر جو کچھ بیان ہویا بالکل برحق ہے، لا شک ہے، لا ریب ہے، بے عیب ہے۔ اللہ اکبر اللہ۔ اگلے جملے اللہ فرمان دینے والذین معاہو، جویں محمد اللہ دے سچے پیغمبر نے، انہاں دے نبی ہون اندر شک کوئی نہیں۔ ایویں میرے پیغمبر دے نال رہن والے جڑے میرے نبی دے ساتھی نے، جڑے میرے پیغمبر دے صحابہ نے، انہاں دے اندر بھی دو خوبیاں جدیاں پائیاں جاندیاں نے، انہاں خوبیاں دے اندر بھی شک کوئی نہیں، انہاں خوبیاں دے اندر بھی جناب شک دی گنجائش کوئی نہیں۔ اللہ کو اکبر اللہ۔ کیڑیاں کیڑیاں خوبیاں، کیڑیاں صفات اللہ فرمان دینے والذین معاہو اشداء علی الکفار، میرے پیغمبر دے صحابہ دے اندر پہلی خوبی تے پہلی صفت پائی جاندی ہے، کافراں واسطے بڑے سخت نے، رحماء بینہم، آپس اندر بڑے ہی نرم نے، بڑے نرم دل تے رحم دل نے۔ اللہ کو اکبر اللہ۔ مفسرین نے شاید دی تفسیر کو چھے سمداد اندر کہتی ہے والذین معاہو دا جڑا جملہ ہے جدا معنی ہے جڑا میرے پیغمبر دے نال رہن والا کون ہے؟ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، بچپن تو لے کر کے جوانی تک، جوانی تو لے کر کے بڑھاپے والی عمر تک میرے پیغمبر دے نال زندگی گزارنے والے اشداء علی الکفار،
کافراں واسطے بڑے سخت نے سارے صحابہ دے اندر بالعموم صفت پائی جاندی ہے لیکن بالخصوص جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے اندر ایک خوبی اللہ نے کٹ کٹ کے بھری ہوئی سی اے بجائے جدو آپ نے کلمہ پڑھیا نا مکے دے کافران مخاطب ہو کر کے فرمایا او مکے دے کافروں کسے دے اندر جرت گئے آؤ اج میں عمر بیت اللہ دے اندر جاندہ پیاواں اپنے محبوب پیغمبر دے نال جا رہے ہیں نماز اسی بیت اللہ دے اندر پڑھاں گے دے اندر ہمت ہوئے آئے نا جمر دا کر کے مقابلہ کرے ہے کوئی مکے دا کافر جڑا کر کے جمر نو للکارے اللہ کو اکبر اللہ عمر دے اندر انیاں جرتاں سن میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب عمر دے متعلق میرے پیغمبر نے فرمایا عمر تیرے اندر اتنی دلیری ہے اتنی جناب حیا اور غیرت ہے تیرے اندر امام دا اتنا جذبہ ہے جڑے رستے تو چوتو جاندہ پیاگوں میں شیطان اور راہ چھڑ کر کے دوڑ جاندہ ہے اللہ کو اکبر اللہ کافر تے کافر رہ گئے شیطان بھی میرے عمر کو ڈر دے اللہ اللہ اگے توجہ کرنا اللہ فرماتے نے رحمان بینہم فرمایا کائنات والے لکھ لو یاد کر لو پڑھ لو سن لو سنا لو سارے جگ نو دس دے ہونا میرے نبی دے صحابہ دے اندر صفت پائی جاندی سی کافراں واسطے بڑے سخت سن آپس اندر بڑے نرم سن کافراں واسطے بڑے سخت سن ایک دوجے نال محبتاں کرنے والے سن ایک دوجے نال پیار کرنے والے سن ایک دوجے دی خاطر اپنا پن ممدن قربان کر دینے والے سن ایک دوجے دی خاطر اپنی جاناں دے نذرانے پیش کر دینے والے جان اگر میں صرف اسے ایک لفظ تے جناب جمعے پڑھاواں کئی خطبات گزر جان کے سے ایک لفظ دی تفسیر کر دیا ہویا اتنے واقعات میری نظران دے سامنے نے جنہاں دے اندر صحابہ نے شاید دی عملی تفسیر بن کر کے دکھایا لیکن بات لمبی ہو جانی ہے میں مختصر کر کے تو انہوں دسنا چاہنا اللہ کو اکبر رحماء بینہم جننے بھی سخت سن کافراں واسطے سن لوکاں واسطے سن دشمناں واسطے سن آپس اندر نرم سن آپس اندر محبتاں کرنے والے سن آپس اندر پیار کرنے والے سن اے لوگ جھوٹ بول دینے جڑے کہیں دینے جناب صدیق نے سیدہ فاطمہ نو حصہ نہیں سے دیتا لوگ جھوٹ بول دینے جڑے کہیں دینے جناب عمر نے حضرت علی رضی اللہ تعالیٰ دے گھر نو اگ لا دیتی سی لوگ جھوٹ بول دینے جڑے کہیں دینے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے سیدہ فاطمہ دے گھر نو گرا دیتا سی معاذ اللہ لوگ جھوٹ بول دینے جڑے کہیں دینے حضرت عمر نے معاذ اللہ سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ پہ ہاتھ اٹھایا سی اللہ کو اکبر اللہ میں دعا کرنا اللہ ایسے لوگاں دی زبانہ ساڑ دے اللہ ایسے لوگاں دے ہاتھ توڑ دے جڑے انج دیاں گلاں بنا کے ان جناب لوکاں نو دس دینے نبی پاک دے صحابہ دے بارے جھوٹ بول دینے جھوٹ اپنیاں کتاباں دے اندر لکھ دینے اللہ کو اکبر اللہ میں ایسی ہر کتاب نو جتی دی نوک دے نیچے رکھا گٹر دے اندر بہا دیواں جڑی قرآن دی ایتاں دے خلاف لکھی گئی ہوئے جڑی میرے نبی دے یاران دے جناب عظمت دے خلاف لکھی گئی ہوئے جڑی اہل بیت دی توہین دے اندر لکھی گئی ہوئے اللہ کو اکبر اللہ کیونکہ اللہ دا قرآن بیان کر دائے اللہ فرمان دینے محمد الرسول اللہ ہائے مٹھا قرآن محمد الرسول اللہ ہائے قربان جاواں لکھوار میں قرآن دے سے آئے تو قربان جاواں اللہ فرمان دینے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ کو اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کرتے چلے جانا درا نبی پاک دی زندگی دی مثالاں سناواں لوگ کہن گے اے تے سنتے ہی رہنے علماء کرام دے کولوں اللہ کو اکبر اللہ اے تے نبی پاک دی زندگی دیاں گلاں سن بعد اندر ماد اللہ بدل گئے سن قرآن آتا نہیں دنیا بدل سکتی ہے نبی دے یار نہیں بدل سکتے انہاں دے دل نہیں بدل سکتے اللہ کو اکبر اللہ اللہ فرماندے نے وما
بدلوا تبدیلا۔ قرآن دی آیت دا ٹکڑا یاد کر لو جڑا کہے نبی دے یار نبی دی زندگی تو بعد بدل گئے سن، قرآن دی آیت پڑھ کے سنا انہوں کہ تو جھوٹ بولنا ہے، رب دا قرآن سچ فرماندا ہے، فرمایا وما بدلوا تبدیلا وما بدلوا تبدیلا۔ نبی دے صحابہ نہ نبی دی زندگی اندر بدلے نہ زندگی تو بعد بدلے سن، جو کچھ میرے پیغمبر دی زندگی دے اندر سن بعد اندر بھی آخری دم تک کو کچھ رہنے۔ اللہ اکبر، لا سن پھر علی تے عمر دیاں محبتاں سن ذرا، اللہ اکبر۔ اللہ جدنا حضرت سیدنا جناب عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے، لوگ آئے نا حضرت علی دے کول اسی تو انہوں خلیفہ بنانا چاہنے ہیں۔ حضرت علی نے پتہ ہے کی فرمایا سی، پہلے میں جناب گل مختصر کر کے بیان کی تھی لیکن ہن میں وضاحت نال تو انہوں بیان کرنا۔ تاریخ طبری دے اندر امام طبری یہ روایت لے کر کے آئے نے۔ اللہ اکبر۔ اللہ حضرت عمر فرماندے نے لا تعجلوا لا تعجلوا فإن عمر کان رجلا مبارکا۔ اللہ اکبر۔ اللہ آپ فرماندے نے لوگوں میری بیعت دے اندر جلدی نہ کرو، کیونکہ جڑا میرے تو پہلے خلیفہ سی یعنی جناب عثمان، اور عثمان تو پہلے جڑے خلیفہ سن جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ، کڈے سونے لفظاں دے اندر حضرت علی آپ دا تعارف کرواندے نے، فرماندے نے کان رجلا مبارکا کان رجلا مبارکا۔ ہائے ہائے کتنی محبت والا جملہ، فرمایا کان رجلا مبارکا۔ عمر بڑے بابرکت انسان سن، عمر بڑے ہی مبارک انسان سن۔ اللہ اکبر۔ فرماندے نے انہاں اپنی زندگی دے آخری ایام دے اندر شورا بنا دیتی سی کہ میرے تو بعد خلیفہ مقرر کر لینا، میں عمر والا ہی کام کراں گا، لوگاں دا انتظار کراں گا، میں شورا بناواں گا تے بعد دے اندر جنوں بھی خلیفہ مقرر کر دیتا جائے گا انہوں تسلیم کر لواں گا۔ اللہ اکبر۔ بہرحال اتنا لمبا چوڑا انتظار نہ کیتا جا سکیا، لیکن جناب علی دی خواہش کی ہے میں وہ کم کرنا ہے جڑا جناب عمر کر کے گئے سن، تے کڈے سونے انداز دے اندر آپ دا تعارف کروا رہے نے کان رجلا مبارکا۔ ہائے میرا دل کردا ہے میں تانوں ورکے تے لکھ کے لفظ دے دیواں، تسی ہتھی پھڑ لو متھیاں تے جھومر بنا لو، جا کے انہاں لائناں نوں دسو نا اے ویکھو جناب علی حضرت عمر دے بارے کی فرماندے سن کان رجلا مبارکا کان رجلا مبارکا۔ حضرت عمر تے بڑے بابرکت انسان سن، حضرت عمر تے بڑے مبارک انسان سن۔ اللہ اکبر۔ اللہ آؤ ذرا آگے توجہ کرنا۔ اللہ اکبر۔ اللہ مسند احمد دی روایت حضرت سیدنا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، عبداللہ بن ملیل روایت دے راوی نے فرماندے نے سمعت علی یقول اوتی کل نبی سبعۃ نجباء۔ اللہ اکبر۔ حضرت علی فرماندے نے میں نبی پاک دی زبان وچ سنیا، آقا فرماندے نے اللہ نے ہر نبی نو 7 نجیب دتے سن۔ نجیب دا معنی ہوندا مخلص دوست مخلص ساتھی عطا کیتے سن، تے اللہ نے میرے پیغمبر نو 14 نجیب عطا فرمائے سن۔ انہاں 14 دے وچوں پہلے 2 دا نام، ایک دا نام ابو بکر ہے، دوسرے دا نام عمر ہے۔ کون فرما رہے نے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ اپنی زبانی فرما رہے نے انہاں نجیبان دے وچوں 2 دا نام ابو بکر عمر ہے۔ واہ سبحان اللہ۔ اتنی عظمت علی دی نظر اندر جناب عمر دی، اتنی جناب فضیلت ہے جناب علی دی نظر اندر جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ کتھے بھلیا پھرنا ہے؟ آ ساڈے کول آیا کر، آ تینوں اسی اہل بیت دی عظمت بھی سنائیے، تینوں اپنے نبی دے محبوب نبی دے صحابہ دیاں عظمت بھی سنائیے۔ اللہ اکبر۔ اللہ اگے توجہ کرنا غور کرنا برا حضرت سیدنا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ ایک اور فرمان بھی سن لو۔ تاریخ عمر بن الخطاب امام ابن جوزی رحمت اللہ علیہ دی کتاب ہے، او دے اندر انہاں روایت نقل کیتی ہے۔ نزال بن صبر الہلالی روایت دے راوی نے کہندے نے اسی جناب علی دے کول بیٹھے ساں، اسی آکھیا فقلنا یا امیر المومنین حدثنا عن عمر بن الخطاب، اے امیر المومنین علی جی انج کرو نا سانو جناب عمر دے متعلق کچھ دسو نا، انہاں دی عظمت ہی کچھ سناؤ نا۔ تے حضرت عمر فرماندے نے ذاک امرؤ شماغ اللہ الفاروق فرق بین الحق والباطل سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم اعز الاسلام بعمر۔ حضرت علی فرماندے نے پوچھن والے ہو گل سن لو نا، عمر او عمر جدا نام میرے اللہ نے فاروق رکھیا ہے۔
کون عمر؟ جنہ دا نام اللہ نے فاروق رکھے ہے. بیان کون کر رہے ہیں؟ حضرت جناب علی رضی اللہ تعالیٰ. آج کل کچھ رافضیاں نوں پیڑ پیندی وہاں دے نو جی صدیق اکبر بھی جناب علی نے، فاروق اعظم بھی جناب علی نے، سارا کچھ تسی جناب حضرت علی دے متعلق ساڈے کول منواؤ، اسی انشاءاللہ منن واسطے تیار ہاں، لیکن تینوں بھی مننا پے گا. صدیق کو صدیق ہے جنوں اللہ نے صدیق آکھیا، جنوں رسول اللہ نے صدیق آکھیا، جنوں جناب علی نے صدیق آکھیا. فاروق کو فاروق ہے جنوں رب نے جدا نام فاروق رکھے ہے، رسول اللہ نے جدا نام فاروق دسے ہے، تے سانو کنے دسے ہے؟ جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ. او جس فاروق نو علی فاروق مندے ہے، اسی اونوں فاروق مندے ہیں. اللہ اکبر. اللہ اس تو اگلی گل جناب علی نے وضاحت کر کے فرمایا انہاں دا فاروق نام کیوں رکھیا گیا؟ فرما دے انہاں دی وجہ تو حق و باطل دے درمیان فرق ہو گیا، کفر اسلام دے درمیان فرق ہو گیا. حضرت علی فرما دے نے نبی پاک اللہ کو دعاواں کریا کر دے سڑ اللہم اعز الاسلام بی عمر، اللہ میں نے عمر عطا کرتے اسلام نو عزتاں عطا فرما دے. حضرت عبداللہ بن مسعود دی روایت دے اندر مکمل الفاظ اس طرح نے اللہ اسلام نو عزت عطا کر عمر بن خطاب دے دے یا عمر بن حشام دے دے. دو بندے رب کو منگے، اللہ نے دوواں وچوں عمر بن خطاب نو پسند کیتا، عمر اپنے محبوب پیغمبر نو عطا فرمائے. اللہ اکبر. اللہ عمر دیاں اے عظمتاں بیان کرنے والے کون نے؟ جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اکبر. لاؤ تو انہوں مخشر کر کے جناب عمر دی عظمت سمداد دے اندر سناواں. اللہ غور کرنا برا. اسلام دنگے ایک شیر نہ ڈر، اسلام دنگے ایک شیر نہ ڈر، میرا پیر عمر تیرا پیر عمر، کرے آپ بھی آقا جس تے فخر، میرا پیر عمر میرا پیر عمر. جدوں دین تیاں یا تنگیاں نے آقا نے دعاواں منگیاں نے، جدوں دین تیاں یا تنگیاں نے آقا نے دعاواں منگیاں نے، آیا بن کے دعاواں دا ہے سمر، میرا پیر عمر تیرا پیر عمر. ملی جس نال دین نو طاقت ہے، جدی آقا نال قرابت ہے، ملی جی دین نو جس نال طاقت ہے، جدی آقا نال قرابت ہے. جڑا پاک نبی دا ہے سسر، میرا پیر عمر میرا پیر عمر. جدے ناتوں کافر ڈر دینے، سن نام یہودی مر دینے، جدے ناتوں کافر ڈر دینے، سن نام یہودی مر دینے. دیتی جس نے تروڑ کفر دی کمر، میرا پیر عمر تیرا پیر عمر. ہر سمت چیخوں کا کھل گیا ہے، آج در کعبے دا کھل گیا ہے. حضرت عمر دے ایمان لے آن نل ہر سمت چیخوں کا کھل گیا ہے، آج در کعبے دا کھل گیا ہے. جیسے آنکھ کھلوایا کعبے دا در، میرا پیر عمر میرا پیر عمر. جدو رب میزان عدل لاشی، گستاخ عمر پاؤں پچھتاسی. جدو رب میزان عدل لاشی، گستاخ عمر پاؤں پچھتاسی. بڑا اوکھا خوشی اس دا حشر، بڑا اوکھا ہونا اس دا حشر، میرا پیر عمر میرا پیر عمر. واشان عمر نے پایا ہے، جنوں آقا نال سلایا ہے. کیا شان عمر نے پایا ہے، جنوں آقا نال
رسول آیا ہے سفیان سونا منظر میرا پیر عمر تیرا پیر عمر اللہ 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 توجہ کرنا غور کرنا در اگلیاں باتاں تے تین روایتاں ہو گئی میں تو انو کم از کم 20 روایتاں سنانیاں نے اللہ دے فضل و کرم نال اللہ کو اکبر اللہ کیونکہ اسی جدوں بھی سنانے ہاں یا رب دا قرآن سنانے ہاں یا رسول اللہ دا فرمان سنانے ہاں یا حضرت علی دیاں گلاں سنانے ہاں یا اہل بیت دے تو انو جناب اقوال زیری سنانے ہاں اللہ کو اکبر اللہ سانو گالاں نہیں آندیاں سانو تبرہ بازی نہیں آندی سانو زبان درازی نہیں آندی سانو الزامات لگانے نہیں آندے اللہ کو اکبر اللہ کیونکہ ساڑی تربیت دے اندر چیزیں شامل کوئی نہیں اللہ اللہ غور کرنا برا اگلی روایت توجہ کرنا اللہ کو اکبر اللہ مصنف ابن ابی شیبہ دی روایت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک چادر ہے انہوں اکثر اپنے بدن تے پایا کر دے سن اللہ کو اکبر اللہ اکثر جناب انہوں اپنے بدن تے لیا کر دے کندیاں تے رکھیا کر دے سر تے لیا کر دے سن چادر بڑی پرانی جی ہو گئی ہے انج ایک دن کوفے دی جامع مسجد دے اندر بیٹھے ہوئے نے کچھ لوگ آپ دے قریب بیٹھے سن انہاں وچ ایک بندہ بولیا اے کہندا حضرت جی اے جڑی چادر تسی اپنے کندیاں تے رکھی ہوئی ہے اے بڑی پرانی ہو گئی ہے میلی جی نظر آندی پئی ہے تہاڈا مقام بڑا ہے اللہ کو اکبر تسی امیر المومنین جے تہاڈی شان بڑی ہے تسی اہل بیت دے فرض جے انج کرو نا اے چادر اپنی تبدیل کر لو اللہ کو اکبر اللہ حضرت علی نے انی گل سنی ہے تے اکھاں دے اندر چھم چھمیاں نزو آ گئے آپ فرماتے نے لوگوں میں چادر نہیں اتار سکتا اپنے کندیاں تو یہ چادر میں اپنے آپ تو جدا نہیں کر سکتا انہوں میں اپنے آپ تو الگ نہیں کر سکتا لوگاں نے وجہ پوچھئے آپ فرماتے ہیں لِأَنَّهُ كَسَانِهِ خَلِيلِي لِأَنَّهُ كَسَانِهِ خَلِيلِي وَصَفِيَّتِي وَصِدِّيقِي وَخَاشَّتِي عُمَرَ أَنَّ عُمَرَ نَاسَغَ اللَّهُ فَنَسَغَهُ ثُمَّ بَكَى حضرت علی فرماتے ہیں لوگوں چادر نہیں ہے اے میرے جگری یار میرے جگری بیلی میرے صدیق میرے شفیع میرے خلیل میرے جگری دوست میرے عمر نے میں توفی اندر دیتی سی اللہ کو اکبر اللہ چادران دی تھوڑ کوئی نہیں پر عمر دی چادر ورگی چادر کوئی نہیں عمر دی چادر جیسی چادر دے کوئی نہیں نہ دے سکتا اللہ کو اکبر اللہ ساری زندگی آپ دے کندیاں دے اوپر وہ چادر مبارک رہی ہے اے محبتاں سن کے نفرتاں سن میں تو آڑے کو پوچھنا چاہنا تو آنے ماد اللہ حضرت علی دا کار گرا دیتا حضرت عمر نے میں پوچھنا چاہنا چادر والی روایت کدھر نو گئی ساری زندگی کیوں اپنے کندیاں تو چادر نہیں اتاری کیوں انہوں اپنے سینے نہ لا کے رکھے آئے کیوں انہوں اتنا پسند کریا کر دے سن کیوں انہوں جناب اتنا پیار کریا کر دے سن اللہ کو اکبر اللہ رب دا قرآن سچا ہے تیریاں روایتاں جھوٹیاں مینوں لگ دیاں نے اللہ دا قرآن فرماندا ہے اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینهم تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ کو اکبر اللہ توجہ کرنا غور کرنا برا اس تو اگلی روایت تے توجہ کرنا امام تبری اپنی کتاب دے اندر لے کر کے آئے اللہ کو اکبر اللہ تاریخ الکامل حافظ ابن اشیر رحمت اللہ علیہ دی وہ بھی اپنی کتاب دے اندر روایت لے کر کے آئے روایت سننے والی ہے روایت راوی ابو بکر ابسی رحمت اللہ علیہ نے اللہ کو اکبر اللہ ابو بکر ابسی فرماندے نے حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور مبارک حضرت جناب عثمان اور جناب علی رضی اللہ تعالیٰ حضرت عمر دے نال نے انجسی چلے جا رہے ہیں اونٹاں دے باڑے وال جتے صدقے دی اونٹ لیا کر کے کھڑے کیتے جاندے سن اللہ کو اکبر اللہ جدوں سی کہنا بیت المال دے انہاں اونٹاں دے اندر تے حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ ایک اونٹ والے ویندے نے او دی عمر دستے نے نال او دی مالیت دستے نے اللہ کو اکبر اللہ حضرت عثمان تے حضرت علی لکھی جا رہے نے ایک ایک کر کے عمر لکھوائی جا رہے نے عثمان و علی لکھی جا رہے
رہے ہیں اللہ اکبر اللہ صدقے دے اونٹاں دا حساب و کتاب لکھیا جا رہے بیت المال دے اونٹاں دا حساب و کتاب لکھیا جا رہے اللہ اکبر اللہ کوئی 2-4 اونٹ نہیں سن کئی ہزاراں دی تعداد دے اندر صدقے دے زکات دے اونٹ ہویا کردے سن حضرت عمر ایک ایک کر کے لکھوائی جا رہے ہیں حضرت عثمان و علی لکھی جا رہے ہیں اللہ اکبر اللہ جدوں تھوڑے جے عمر دور چلے گئے حضرت علی فرماندے نے عثمان تساں پڑھیا نا قرآن پاک دے اندر شعیب نبی دیاں بیٹیاں والا واقعہ اللہ اکبر اللہ جدوں موسیٰ پیغمبر نے انہاں دیاں بکریاں نو پانی پلایا نا وہ جدوں گھرے گئیاں نے جا کر کے اپنے بابا نو کہندیاں نے ان من استاجرت القوی الامین قالت یا ابت استاجرہ ان من استاجرت القوی الامین اللہ اکبر اللہ ایک بیٹی اپنے باپ نو کہندی ہے ابا جی اے جڑا نوجوان ہے جنے ساڈیاں بکریاں نو پانی پلایا ہے اے بڑا قوی بھی ہے یعنی طاقتور بھی ہے الامین امانت دار بھی ہے لوکاں دی عزتاں تے ڈاکے مارن والا نہیں لگدا لوکاں دی عزتاں نو تکن والا نہیں لگدا لوکاں دی امانتاں اندر خیانتاں کرنے والا نہیں لگدا بابا جی میں درخواست کرنی آ اینو اے دی جناب اج دے پانی پلان دی اجرت دے دیو مزدوری دے دیو باپ سے آنا سینا حضرت شعیب نبی اللہ اکبر اللہ بعض روایتاں اندر آندا کوئی ہور انہاں دا باپ سی بہرحال جو بھی سی باپ سے آنا سی انہیں اپنی بڑی بیٹی دا نکاح حضرت موسیٰ پیغمبر دے نال کر دیتا ہے اللہ اکبر اللہ حضرت علی مثال دے کر کے فرماندے نے عثمان جی جویں نبی موسیٰ قوی اور امین سن میری نظر اندر عمر بھی ہوئے قوی الامین نے عمر بھی ہوئے طاقتاں والے نے عمر بھی ہوئے امانت دار نے اللہ اکبر اللہ یار طاقت امانت داری نہیں ہے وقت دا خلیفہ ہوئے کیسرو کسرا جدا نام سن کے ڈر دے ہوون او جناب صدقے دے اونٹاں دا حساب و کتاب لگاندا پھردا ہے کیوں لگاندا پھردا ہے حضرت جناب علی ہی فرمایا کردے سن حضرت عمر نے مینوں آکھیا ایک مرتبہ صدقے دا اونٹ گم ہو گیا حضرت جناب عمر تلاش کرن آپ ہی نکل پے نے علی فرماندے نے میں آکھیا عمر جی تہاڈا اے کم نہیں تسی کسی اور نوں کہہ دیندے تہاڈے تو بعد وچ آن والے خلفاء انہاں تے بڑی مشقت بن جائے گی انج دے کم کردے ہویاں حضرت علی فرماندے نے حضرت عمر فرماندے نے علی جی یہ مشقت والا کم نہیں ہے یہ تا ذمہ داری والا کم ہے یہ تے ایک اونٹ ہے صدقے دا اگر بکری بھی دریائے فرات دے کنارے کھڑی ہوئے عمر نو ہوندا وی حساب دینا پے گا قیامت والے دن اللہ اکبر اللہ جناب عمر دیاں گلاں کون کردے نے جناب علی کردے نے عمر دی عظمت کون سناندا ہے جناب علی سناندے نے عمر دی شان کون بیان کردا ہے جناب علی بیان کردے نے اللہ اکبر اللہ اگے توجہ کرنا غور کرنا برابر طبقات ابن صحاب دی روایت ہے اللہ اکبر حضرت جناب علی رضی اللہ تعالیٰ عنہ کو سوال کیتا گیا فرمایا سئل علی جنان نبی بکر و عمر فقال کانا امامی ہدا راشدین مرشدین مصلحین منجحین خرجا من الدنیا خمیسین اللہ اکبر اللہ انج لوگاں نے حضرت ابو بکر و عمر دے متعلق سوال کر لیا جناب علی دے کولوں دسو نا تواڈی نظر دے اندر ابو بکر دا کی مقام ہے دسو نا تواڈی نظر دے اندر جناب عمر دا کی مقام ہے تے جڑے جملے حضرت علی نے فرمائے نے یقین کر کے جانو سونے دے پانی دے نال لکھ دیتے جان میں کہاں گا جے بھی حق ادا نہیں ہویا ان جملیاں دا کڈے سونے جملے حضرت علی نے فرمائے نے فرماندے نے کانا امامی ہدا اللہ اکبر علی فرماندے نے اے دوویں میرے ہدایت دے امام نے راشدین مرشدین اللہ اکبر اللہ فرماندے نے اے میرے پیر و مرشد نے سادہ لفظاں دے اندر تو گل سمجھاواں حضرت علی فرماندے نے اے دوویں تے میرے پیر و مرشد نے دوویں مسلماناں دے رہنما نے مصلحین منجحین لوکاں دے معاملات دی اصلاح کرنے والے امت نو کامیابی دی طرف لے جانے والے اللہ اکبر اللہ فرماندے نے خرجا من الدنیا خمیسین دوویں بہت بڑے اپنے اپنے وقت دے امام سن لیکن جدوں دنیا تو گئے نے خالی ہاتھ گئے نے کچھ بھی نال نہیں لے کر کے گئے آپ دسنا چاہتے نے دین نال پیار کرنے والے سن آخرت نو ترجیح دینے والے سن دنیا جوڑ کر کے نہیں گئے دنیا چھوڑ کر کے نہیں گئے اللہ اکبر اللہ ابو بکر عمر دی عظمت کون بیان کر رہے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ کیونکہ قرآن سچا ہے رب دا قرآن سچا ہے فرمایا اشداء علی الکفار
رحماء بینہم، آپس اندر بڑے نرم دل نے، ایک دوجے نال پیار کرنے والے، محبتاں کرنے والے۔ اللہ کو اکبر اللہ۔ اگے ذرا توجہ کرنا، حضرت علی خلیفہ بن گئے نے، انج کوفے دے اندر تشریف لے کر کے آئے نے۔ جدو آپ پہنچے نا، لوگ آندے نے تنزل القصرہ، امیر المومنین دسو نا تواڈے واسطے محل بنایا جائے، محل دے اندر رہنا پسند کرو گے؟ حضرت علی فرما دے نہیں نہیں لوگوں سن لو، لا حاجت لی فی نزولہ لأن عمر بن الخطاب کان یبغضہ۔ آپ فرما دے نے لوگوں میں محل دے اندر رہنا پسند نہیں کردا کیونکہ میرا عمر محلہ تو نفرت کر دے سن۔ حضرت علی فرما رہے ہیں عمر نو محل تو نفرت سی، محل اندر رہنا پسند نہیں سی کر دے۔ تو ساں واقعہ سنے نہیں؟ کسرا دا یا کیسر دی طرفوں ایک جناب آیا، قاصد پیغام لے کے۔ روایات مختلف کتاب اندر مختلف طریقے نہ روایت کیتی گئی، میں تو انہوں خلاصہ مختصر سنا دینا۔ کسرا جو ایران دا بادشاہ نے ایدی طرفوں قاصد گیا، نالوں نے جناب زہر دی بوتل لے، قادری لے گیا بے ایک تے عمر نو ملنے ہیں جا کے بادشاہ بلو تحفہ پیش کرنے پی لین گے، زہر لڑ جائے گا مر جان گے۔ مدینے اندر آیا نا، لب دا پھر دا بھی سارے تو اچھا کر کیڑا ہے، کوئی اچھا ہوئے تے لبے۔ لوکاں نو آندا جی امیر المومنین دا محل کیڑا ہے؟ وہ آندے نے کیڑا محل تے کیڑیاں گلاں؟ اے محمد الرسول اللہ دا صحابی ہے، کو کیسر و کسرا دے بادشاہ ورگا نہیں۔ ہاں جی کتھے ملن گے؟ کتھے دوپہر دا ٹائم سی، انجنوں چلے جاؤ جڑے درخت نظر آ رہے ہیں، اللہ تو مدینے لے جائے انشاءاللہ۔ تسی بھی مدینے دی کھجوراں ویکھ کے آؤ، انجنوں چلے جاؤ ادھر نو جا رہے سن، رات کے درخت آن کے اوتھے ستے جے درختاں دے نیچے۔ یہ ان قاصد ٹر پیا جا کے دیکھے ایک درخت دے نیچے نا ایک پتھر دا سرہانا بنا کے ایک بندہ ستا پیا۔ اللہ اکبر، جا کے اٹھایا جی میں عمر نو ملنا ہے۔ آپ فرما دے رہے دسو جی میں اپنے کو بندہ ہے جی اپنا ہی نام لوے جی فلانے نو ملنا دا پا انہاں دے میں ہی ہاں، یعنی دسو کم کی؟ آپ فرما دے بھی دس جی مینوں قاصدہ میں کسرا دا بادشاہ نے بھیجے تواڈے تحفہ لے کے آیا، دیو جی بسم اللہ پڑھ کے بوتل پی گئے۔ کچھ بھی نہیں ہویا، وہ بیٹھا ہے انتظار چے کدو ڈگن تے میں جا کے واپس دسا۔ وہ عمر نو زہر کتھوں اثر کر رہا ہے؟ یہ عمر دا کو مقام تھوڑا نہیں، یہ عمر ہے مدینہ دے اندر زلزلہ آیا، زمین تے پیر مار کے فرما دینا زمین تیرے اوپر میں کوئی ناانصافی نہیں کر رہا، اللہ دے حکم دینا رک جا۔ زمین رک گئی، زلزلہ رک گیا۔ یہ عمر ہے کہ تو مصر فتح ہویا، پتہ چلیا دریائے نیل ہر سال خشک ہو جاندہ ہے، سال بعد لوگ ایک نوجوان لڑکی نو ذبح کر کے او دا خون دریائے نیل دے اندر بہان دینے، پھر جا کر کے دریائے نیل دے اندر دوبارہ پانی آندہ ہے۔ حضرت عمر نو دسیا گیا، آپ نے خط لکھیا دریائے نیل وال، اگر تو اللہ دے حکم نل چل رہے ہیں اس مرتبہ کسی لڑکی دا خون نہیں بہایا جائے گا، اللہ دے حکم نل چلنا شروع ہو جا۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالی جو مصر دے گورنر سن، حضرت عمر دا خط لے کر کے گئے دریائے نیل دی طرف، لے جا کر کے تو دے سپرد کر دیتا ہے۔ جانتے ہو نا دریا سکا بھی ہوئے تھے، کتے نہ کتے پانی کھلوتا ہوں ہے، پانی بھی نظر کر دیتا ہے۔ جائے امیر المومنین دی طرفوں خط آیا، لوگ بیان کر دینے اکھانل ویکھن والے شام تو پہلے دریا دا پانی کناریاں تک بھر چکے اسی۔ اے عمر ہے زمین جدا پیر دی ایڑی دی چوٹ سن کر کے کم جائے، اے عمر ہے جدے خط تو دریائے نیل چرنا شروع ہو جائے۔ اللہ کو اکبر اللہ، اے عمر کوئی عام عمر نہیں ہے، ستا جناب مدینے دے اندر ہے، درخت دے نیچے پتھر دا تکیہ لگا کر کے ہے۔ کیسر و کسرا ایک مہینہ مسافت تے دور بیٹھے، عمر دا نام سن کے کم دے پہلے۔ یہ عمر ہے شیطان جدہ نام سن کے راہ چھٹ جائے۔ اللہ کو اکبر اللہ، میں اس عمر دی عظمت سنا رہے ہیں۔ اللہ کو اکبر اللہ، توجہ کرنا غور کرنا ذرا، جڑیاں گلاں میں کرنا چاہ رہا سا۔ حضرت جناب علی نے محل اندر رہنا کیوں نہیں پسند کیتا؟ کیونکہ عمر نہیں سن پسند کرنا۔ سبحان اللہ۔ اجے آندے انہاں درمیان دشمنیاں سن، وہ کیڑیاں دشمنیاں تے کیڑیاں گلاں۔ آؤ چند ایک روایات اور تواڈے سامنے رکھا، میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد، اسی لگتا تھک گئے ہو، بابا دے بلند کہو صلی اللہ
صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ دا پیار سنیے ذرا حضرت جناب علی رضی اللہ تعالیٰ جدوں خلیفہ بن گئے نے کوفہ دے اندر تشریف فرمانے اللہ اکبر اللہ تے پتہ ہے لوکاں نوں خطبے دے اندر کیڑی گل ارشاد فرمائیے آپ فرماندے نے ان عمر کان موفقا رشیدا فی الامور واللہ لا اغیر شیئا صنعه عمر اللہ اکبر صنعه عمر رضی اللہ تعالیٰ اللہ حضرت جناب علی فرماندے نے لوگوں سن لو میری خلافت دے اندر قانونوں چلے گا جڑا جناب عمر دے دور اندر چلیا کرتا سی جڑے انہاں نے لوگاں دے متعلق معاملات طے کر دیتے سن اج علی بھی عمر دے معاملات تے قائم ہے انہاں جڑے معاہدے کیتے سن انہاں معاہدے تے قائم ہے جڑے فیصلے ہو کر گئے سن انہاں فیصلے تے علی قائم ہے کیونکہ جناب عمر رضی اللہ تعالیٰ نے جو کچھ کیتا بالکل صحیح کیتا او دے اندر تبدیلی دی ضرورت ہی کوئی نہیں اللہ کو اکبر اللہ پھر ایک دن آپ خطبہ ارشاد فرما رہے ہیں عبد خیر راوی دا نام ہے عبد خیر کوئی عام بندہ نہیں ہے حضرت علی دے لشکر دا جھنڈا اٹھانے والا بندہ ہے صحاح دے اندر بھی کئی روایتیں ہیں دے تو جناب مروی نے اللہ کو اکبر اللہ بڑے بڑے امام دے تو جناب علی دیاں روایتیں لے کر کے آئے اے عبد خیر بیان کر دینے اللہ کو اکبر اللہ فرما دینے سمع علیاً یقول خیر الناس بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر و عمر آپ فرما دینے حضرت علی رضی اللہ تعالیٰ نے خطبہ ارشاد فرما رہے سن اور خطبے دے اندر آپ نے اعلان کر کے فرمایا لوگوں نبی پاک علیہ السلام تو بعد اس دنیا دے اندر اس امت دے اندر سب تو افضل ترین اگر کوئی انسان ہے تو ابو بکر عمر رضی اللہ تعالیٰ کو مانے حضرت علی دے پتر جنہ دا نام محمد بن حنفیہ رضی اللہ تعالیٰ کو آپ بیان فرما دینے میں اپنے بابا علی دے کو سوال کیتا روایت صحیح البخاری دے اندر موجود ہے محمد بن حنفیہ فرما دے میں سوال کیتا ابا جی ایک گلتے دسو نا اللہ کو اکبر نبی پاک تو بعد اس امت وچوں بہترین انسان کون ہے آپ فرما دے ابو بکر بہترین ہے پھر سوال کیتا آپ فرما دے عمر افضل ہے پھر سوال کیتا میں سوچیا اللہ کو اکبر اللہ ہن بابا جی اپنا نام لین گے میں بلکہ سوال کیتا ابا جی ابو بکر عمر تو بعد تہاڈا نمبر آندا ہے آپ فرما دے نہیں تیجا نمبر عثمان دا ہے اللہ کو اکبر اللہ حضرت علی اپنے اصحاب دے نال نبی پاک دے یاراں نال اتنا پیار کریا کردے سن انہاں دا اتنا ادب کریا کردے سن انہاں دا اتنا احترام کریا کردے سن حضرت علی دا نام لے کر کے انہاں صحاب دی گستاخی کرن والیاں نوں دسو نا حضرت علی انہاں دا کیویں ادب کریا کردے سن انہاں دا کیویں احترام کریا کردے سن ایک اور روایت عبد خیر تو جناب مروی ہے اللہ کو اکبر اللہ یہ فرماندے نے جناب علی رضی اللہ تعالیٰ نے فرمایا کردے سن ان اول من يدخل الجنة من هذه الامة ابو بکر و عمر اس امت دے وچوں سب تو پہلے جڑا بندہ جنت اندر جائے گا نبی پاک تو بعد پہلے بندے دا نام ابو بکر تے دوسرے دا نام عمر ہوئے گا کون فرما رہے نے جناب علی رضی اللہ تعالیٰ کنہ دے متعلق ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ اچھا بھی وہ دین ہونا کوئی ہے جڑا تسی وہ دروازے دے گھراں دے متعلق لئی پھر دیو اے تواڈے ابے سنانیاں دے لوکاں دے روایت چلو ساڈیاں کتاباں نہیں پڑھ دیو اپنیاں کتاباں اٹھاؤ تہاڈیاں کتاباں دے اندر بے شمار ایسے روایات موجود نے اللہ کو اکبر جنہاں دے اندر ابو بکر و عمر دی عظمت نو بیان کیتا گیا ہے ایک دو حوالے نہ دی کتاباں دی سنت پھر گل مکائیے توجہ کرنا غور کرنا پہلا حوالہ شرح نہج البلاغہ نہج البلاغہ بڑی بڑی کتاب ہے اس مکتبہ فکر دی جڑے صحابہ دے درمیان لڑائیاں بیان کرنے والے پہلا حوالہ پہلی روایت سنیے ذرا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت امیر معاویہ والے خط لکھے چونکہ معاملات تو چل رہے سن جنگ والے اس دوران خط لکھیا صلح صفائی والے معاملہ لے آنا چاہتے سن وہ دے اندر کی لکھ دینے اوے کہہ ذرا میرے حضرت علی نے لکھیا وہ دے اندر فرمایا وَقَانَ أَفْضَلُهُمْ فِي الْإِسْلَامِ حضرت ابو بکر عمر دے متعلق آپ فرما دینے وہ لوکاں وچوں سب تو افضل ترین انسان سن
کما زعمت وانصحهم للہ ولرسولہ الخلیفۃ الصدیق ثم خلیفۃ الخلیفۃ الفاروق. آپ فرماتے ہیں پہلے خلیفہ دا نام ابو بکر صدیق، دوسرے دا نام عمر الفاروق ہے، جڑے لوکاں دے وچوں سب تو افضل ترین انسان سن. اگے آپ فرماندے نے والا عمری ان مکانہما فی الاسلام عظیم. حضرت علی فرماندے نے مینوں اپنی زندگی دی قسم ہے، مینوں اپنی عمر دی قسم ہے. اللہ اکبر اللہ. آپ فرماندے نے دونوں شخصیتاں دا اسلام دے اندر بڑا مقام مرتبہ ہویا کردا سی، تے جدوں دوویں دنیا تو ٹر گئے اسلام نو دا نقصان بھی بہت زیادہ اٹھانا پیا ہے. اللہ اکبر اللہ. جناب ابو بکر عمر دی عظمت کون بیان کر رہے ہیں؟ جناب علی بیان کر رہے. تو ہاڑیاں کتاباں دے حوالیاں دے مطابق اللہ اکبر اللہ ایک اور روایت بھی شرح نقج البلاغہ دے حوالے دے نال حضرت جناب علی رضی اللہ تعالیٰ ان جناب عمر دے قبر دے کولوں دی گزرے، روضہ رسول دے کولوں دی گزرے نے، ان جناب عمر دی قبر والے نظر پئیے تے فرماندے نے نور اللہ علی عمر قبرہ کما نور علینا مساجدنا. آپ فرماندے نے اللہ عمر دی قبر نو میں روشن کر دے جویں عمر نے تیرے گھراں نو آباد کیتا سی، جویں تیرے گھراں نو روشن کیتا سی. حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور مبارک دے اندر جنیاں مسجداں سن ساریاں نو روشن کروا دیتا، ساریاں دے اندر چراغاں دی روشنی جناب انتظام کروا دیتا ہے، ساریاں دے مؤذن مقرر کر دیتے نے، ساریاں مسجداں دے امام اور خطیب مقرر کر دیتے نے. تے حضرت علی جناب عمر واسطے دعا مانگ کر رہے، فرماندے نے اللہ عمر دی قبر نو میں روشن کر دے جویں نے تیرے گھراں نو روشن کیتا ہے، جویں نے ساڑیاں مسجداں نو روشن کیتا ہے. کتاباں تو ہاڑیاں نے عمر دی عظمت بیان کیتی جا رہی ہے. بیان کرنے والے جناب علی رضی اللہ تعالیٰ آنا قرآن نو من لے، قرآن نو من لے، قرآن نو سچا من کر کے قرآن دے مطابق عقیدہ بنا لے. اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ دے نے میرے نبی دے یار تے آپ پسند رہے آئی ایک دوجہ نال پیار کرن والے نے، اور انہاں دے پیار دیاں مثالاں صحیح سند تو ثابت روایات دے اندر موجود نے. اے کیوں نہیں بیان کردا؟ اے کیوں نہیں لوگاں نو دسدا؟ انہاں دے مطابق یقین اور عقیدہ کیوں نہیں بناندا؟ صرف تینوں وہی لبیاں نے جڑیاں اس وقت دے کسے قصہ گو نے بیان کر دیتیاں تے تو سچا مان کے تے قرآن نو معاذ اللہ جھوٹا کہی جانے. 100 ہتھ رسا سرے تے گنڈ. حضرت علی نو جناب عمر نال اینا پیار سی اپنی بیٹی سیدہ ام کلثوم دا نکاح حضرت عمر نال کر چھڑیا. ہن میرا سوال ہے کہ بیٹیاں اپنے محبت پیار کرن والے نو دے دیاں نے یا دشمناں نو دے دیاں نے؟ سیانے میانے بندے بیٹھے جواب دے آج ذرا بول کے، دشمناں نو دے دیاں نے یا دوستاں نو دے دیاں؟ بیٹیاں دے رشتے سجنا بیلیاں ول کیتے جاندے نے، قرابت داراں ول کیتے جاندے نے. ایک بولیا اور جواب کوئی نہ لبیا تے آندا ہے او جی معاذ اللہ حضرت عمر نے ظلم کر کے تے حضرت علی دی بیٹی نال نکاح کیتا سی، یعنی زبردستی. میں کہ جا بدبختا، اللہ کرے کسے گٹر دے گندے پانی اندر تو ڈوب کے مر جائے. حضرت جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی دے متعلق یہ جملے بولنے گا تو شرم تے حیا نہیں آئی؟ شیر خدا دی بیٹی ہوئے پھر تیرے عقیدے دے مطابق مشکل کو شاوی ہوں تے پھر تو آنکھیں کہ حضرت عمر نے ظلم کر کے تے زبردستی نکالے آسی. اللہ ایسے ظالمن تباہ و برباد فرمائے. 160 ایسیاں کتاباں نے جنہ دے اندر اے نکاح والی بات بیان کیتی گئی. یہ دے اندر کوئی شک نہیں جمیں دن نو دن رات نو رات آکھیا جاندہ ہے. ایویں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا اپنی بیٹی سیدہ ام کلثوم دا نکاح حضرت عمر نو دینا اسی طرح ہی بالکل برحق ہے، لا شک ہے، لا ریب ہے. اللہ اکبر اللہ. حضرات انہاں دے درمیان محبتاں پیار والے تعلقات سن، رشتہ داریاں سن.
اور ساری زندگی نہ رشتہ داریاں نبھان دے دنیا تو ٹر گئے دنیا تو چلے جان تو بعد بھی ایک بندہ چلا گیا تو دوسری نے دی یاری نو نبھایا جی میں حضرت علی رضی اللہ تعالیٰ ساری زندگی اپنے کندیاں تے جناب عمر دی چادر رکھی ہے آج دے جمعے اندر میں حضرت عمر دی شان حضرت علی دی زبانی بیان کی دے آئندہ جمعے اندر حضرت عمر دی زبانی اہل بیت دی شان بیان ہوئے گی انشاءاللہ الرحمن سارے ساتھی بر وقت تشریف لے آیا اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ تعالیٰ سنا کے سمجھ کے عمل کرنے دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین